الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. حضرات گرامی، آج دے خطبہ جمعۃ المبارک اندر تسا احباب دے سامنے ایک ایسی عظیم جماعت دا ذکر کرنا چاہنا جو جماعت اللہ تعالی دی جماعت ہے، اور اللہ تعالی نے اس جماعت نو میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ساتھی اور صحابی بنان واسطے پسند فرمایا. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دا قولے ان اللہ نظر فی قلوب العباد فوجد قلب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کہ اللہ پاک نے ساری کائنات دے لوگاں دے دلاں دی طرف دیکھیا اور پوری کائنات دے دلاں دے اندروں اللہ پاک نو میرے پیغمبر دا قلب اطہر اتنا پسند آیا کہ اللہ پاک نے میرے محبوب نو اپنا آخری رسول بنا واسطے پسند فرما لیا. حضرات ثم نظر الى قلوب العباد، نبی علیہ السلام نو ختم نبوت دا سالار چنن تو بعد اللہ پاک نے لوگاں دے دلاں دی طرف دیکھیا. اصحاب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دے دل اللہ پاک نو اتنے پسند آئے، اللہ تعالی نے ان عظیم لوگاں نو میرے پیغمبر دا صحابی بنن واسطے پسند بھی فرما لیا اور نال رضا دا سرٹیفکیٹ عطا کر کے دنیا تے جنت دا بھی اعلان کر چھڑیا. حضرات توجہ فرمانا، صحابہ کرام دے نال محبت، پیار اور عقیدت ہر بندے دے ایمان دا صرف حصہ ہی نہیں بلکہ عین ایمان ہے. اگر کسی انسان دے دل دے اندر نبی پاک دی محبت تو ہے، حسنین کریمین دی محبت تو ہے، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی محبت تو ہے، جناب سیدنا علی رضی اللہ تعالی عنہ دی محبت تو ہے، لیکن آقا علیہ السلام دے دوسرے جتنے بھی صحابہ کرام نے دل دے اندر اونا دے بارے ذرہ برابر بھی اگر دل دے اندر کوئی ایسا خیال آ گیا جس دے نال
انہاں دی توہین و تنقیص ہوندی ہوئے تے سمجھو ایسا بندہ مومن اور مسلمان نہیں ہو سکتا. اس دی وجہ او اس انتخاب دا انکار کر رہی ہے جیڑا انتخاب اللہ پاک نے میرے محمد واسطے فرمایا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرات بڑے تعجب دی بات ہے، اگر یہودیاں کو سوال کریے کہ تواڈے نزدیک کائنات دے بہترین لوگ کون نے تے او کو جواب دین گے ساڈے نزدیک کائنات دے بہترین لوگ او نے جڑے جناب سیدنا موسیٰ علیہ السلام دے ساتھی سی. او بہترین لوگ نے کائنات دے. اگر عیسائیوں کو سوال کریے کہ تواڈے نزدیک کائنات دے بہترین لوگ کون نے، او ایک جواب دین گے ساڈے نزدیک کائنات دے بہترین لوگ حضرت سیدنا عیسیٰ علیہ السلام دے ساتھی حضرت عیسیٰ دے صحابی. لیکن افسوس دی بات ہے ساڈے اس معاشرے دے اندر ایسا بھی گروہ پایا جاندہ ہے جنہاں کو اے سوال کریے کہ نعوذ باللہ تواڈے نزدیک بدترین لوگ کون نے، تو اگو اے جواب دیندے نے محبوب دے ساتھی نبی پاک دے نال رہن والے. حتیٰ کہ ایتھے ہی بس نہیں، آپ صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات کو بھی معاف نہیں کیتا جاندا. آپ صلی اللہ علیہ وسلم دیا 4 بیٹیاں نے 3 بیٹیاں بھی معاف نہیں کیتا جاندا. جڑے صدیق و فاروق اور حضرت عثمان تن من دھن اور مال اور جان قربان کرنے والے انہوں بھی معاف نہیں کیتا جاندا. صحابہ کرام دے متعلق زبان نو گندا کر کے بندہ کیویں مومن اور مسلمان رہ سکدا ہے. مدارس دی اندر نا ایک عقیدے دی کتاب پڑھائی جاندی ہے جنوں عقیدہ طحاویہ کیا جاندا ہے. اس دی اندر امام طحاوی رحمہ اللہ آل سنہ دا عقیدہ بیان کردے نے. فرماندے نے لوگوں صحیح معنی اندر آل سنہ مسلمان مومن ایمان والا اور انسان ہوئے گا جن دے دل دے اندر صحابہ کرام دا پیار ہوئے گا اور جس دے دل دے اندر اہل بیت دی بھی محبت ہوئے گی. اور ایک ہی بس نہیں، مومن اور مسلمان وہ ہوئے گا جیڑا ہر اس بندے نال بھی پیار کرے گا جیڑا صحابہ کرام اور اہل بیت نال محبت کرن والا، اور ہر اس بندے نال نفرت کرے گا جیڑا صحابہ کرام اور اہل بیت کے متعلق زبان چلانے والا. پھر فرماندے نے صحابہ کرام دے نال پیار اور محبت ضروری کیوں ہے؟ حضرات عقیدے دی بات ہے، ہر بندے نو عقیدہ سمجھنا چاہیے، عقیدے دی اصلاح کرنی چاہیے، اپنے عقیدے تو واقف ہونا چاہیے کہ صحابہ کرام دے متعلق اہل بیت دے متعلق ساڈا عقیدہ کی ہے. آج افسوس دی بات ہے سانو اے تے پتہ ہے صحابہ کرام نال ساڈا پیار ہے، لیکن اے نہیں پتا کہ ساڈی محبت کیوں ہے، اے نہیں پتا صحابہ دے نال پیار ضروری کیوں ہے. اگر کسی کو سوال کر لو کیا تو نبی دے صحابہ نال پیار ہے؟ جی پیار ہے. پیار کیوں کر دے جے مزہ تے محبت دا تا آئے جے اگلے سوال دا بھی جواب ہوئے. آج اسی مسلمان تو ہاں، لیکن صحیح معنی اندر اسی اپنے بنیادی عقائد کو بھی سمجھن واسطے تیار نہیں. ایک مولانا واقعہ بیان کر رہے سی، کہنے لگے انگریزاں دے ملک دے اندر
ایک مسلمان ٹرین تے سفر کر رہا سی، سفر کردیا اس دی ایک انگریز دے نال بات شروع ہو گئی. انہیں آخیا بھی تو مسلمان ہے؟ انہیں آخیا ہاں میں مسلمان ہاں. اس نے آخیا کہ میں سنیا کہ تواڈے پیغمبر تے مسلمان جدو درود پڑھتے نے اللہ پاک مشکلہ آسان کر دیندے نے. انہیں آخیا بالکل اسی طرح اسی درود پڑھی دا ساری مشکل آسان ہو جاتی ہے. انہیں آخیا مینوں ذرا درود سنا. انہیں درود سنایا. انہیں آخیا اور مینوں سمجھا اس درود دا معنی کی ہے، اس درود دا مطلب کی ہے. کہنے لگا مسلمان تے میں ہے وہاں، درود پڑھنا بھی ہاں، لیکن مینوں ایندے مطلب دا ہی نہیں پتا. انہیں آخیا اگر تینوں مطلب دا نہیں پتا پھر پڑھنا کیوں ہے؟ کیونکہ تو جانتا ہی نہیں کہ کی پڑھ رہا ہے. مزہ تے تا آئے تو مطلب نو بھی جانتا ہوئے اور پھر درود پڑھن دا تینوں مزہ بھی آ رہا ہوئے کہ میں آپ پڑھ رہا ہوں، ان دی برکت دے نال اللہ میری مراداں نو پورا فرما رہے نے. حضرات صحابہ کرام دے نال پیار محبت عقیدت یہ تے ہر بندہ رکھدا ہے، لیکن رکھنی کیوں ہے؟ حضرات تے عقیدے دا مسئلہ ہے. اگر صحابہ کرام نال سچا پیار نہیں تے بندے دا عقیدہ درست نہیں. اگر سچی محبت نہیں بندے دے عقیدے دے اندر خرابی آ چکی ہے. توجہ فرمانا، امام طحاوی رحمہ اللہ فرماندے نے اسی ہر اس بندے نال پیار کرنے یا جڑا صحابہ کرام اہل بیت نال پیار کردا ہے، ہر اس بندے نال نفرت کرنے یا جڑا صحابہ کرام اور اہل بیت دے نال نفرت کردا ہے. یعنی کہ جو خارجی ہے، جو ناسبی ہے، اسی اون دے نال نفرت کرنے یا فرماندے ان دی وجہ کی ہے حبہم دین و ایمان و احسان و بغضہم کفر و فسق و طغیان. جڑی صحابہ دی محبت ہے نا او دین ہے، ایمان ہے، احسان ہے، اور جڑا انہاں دے نال بغض ہے او جناب فسق ہے اور کفر ہے اور طغیان یعنی سرکشی ہے. فرماندے جڑا محبت کرے گا وہ پکا مومن ہوئے گا، جڑا محبت نہیں کرے گا وہ بندہ دائرہ اسلام اندروں آپ خارج ہو جائے گا. حضرات توجہ فرمانا، ان سوال پیدا ہوتا ہے اس محبت دا سانو فائدہ کی ہوئے گا، اس محبت دے بدلے ملے گا کی؟ ایک بندہ نا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے حبیب دے پاس آیا، آ کر کے کہنے لگا متی الساعۃ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیغمبر قیامت کدو آئے گی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ نہیں دسیا قیامت کدو آئے گی. آپ نے فرمایا ما اعددت لها، میرے کو قیامت کے متعلق پوچھنے والے بتلا تو صحیح تو قیامت کی تیاری کی کیتی ہے، اللہ دے سامنے پیش ہو دیا تیریاں تیاریاں کی نے. اے میرے محبوب نو کہندا ہے محبوب جی فرضی عبادت تے کرنی ہی کرنی ہے، او تے بنیاد اسلام میں، اس تو بغیر تے بندہ مسلمان ہی نہیں. لیکن اللہ دے سامنے پیش ہوندی میری کوئی اتنی تیاری نہیں ہے. ایک بات ضرور ہے محبوب جی میرے دل دے اندر اللہ دا بھی پیار ہے، تہاڈی بھی محبت ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے نال محبت کرن والیا اور قیامت دے مسئلے پوچھن والیا انت مع من احببتا، قیامت والا دن ہوئے گا میرے نال محبت دی وجہ تو اللہ تینوں میرے محمد دا ساتھ عطا کر دیں گے صلی اللہ علیہ وسلم. آپ نے قانون سمجھایا کہ جیڑا بندہ جن دے نال پیار کردا ہے قیامت نو اوندے نال ہی ہوئے گا. حضرات جدوں یہ بات سنی نا اس حدیث دے راوی نے حضرت
سیدنا انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں محبوب دے کولوں اے والی بشارت اے والی خوشخبری سنی انت محمد احببتا کہ قیامت والے دن تو جن دے نال پیار کرے گا اون دے نال ہی ہوئے گا. فرماندے اے بات سن کے مینوں اتنی خوشی ہوئی کہ کبھی مینوں اتنی زیادہ کسی بات کی خوشی نہیں ہوئی جتنی اے بات سن کے خوشی ہوئی کہ جیڑا جن دے نال پیار کرے گا اون دے نال ہی ہوئے گا. فرماندے مینوں خوشی پتہ کیوں ہوئی انا احب النبی صلی اللہ علیہ وآلہ وسلم و ابا بکر و عمر. فرماندے نے مینوں اس واسطے خوشی ہوئی کیونکہ میرے دل دے اندر ساری کائنات نالوں زیادہ اگر پیار ہے امام الانبیاء دا پیار ہے اور آپ دی محبت تو بعد میرے دل اندر اگر پیار ہے حضرت ابو بکر و عمر دا پیار ہے رضی اللہ تعالی عنہما. فرماندے اس محبت کی وجہ تو وَأَرْجُو أَنْ أَكُونَ مَعَهُمْ میں اس بات کی امید کرنا کہ قیامت والے دن میں انہاں دے نام اٹھایا جاواں گا بِحُبِّ إِيَّاهُمْ کیونکہ میری بڑی خاص محبت ہے انہاں دے نال. فرماندے وَإِن لَمْ أَعْمَلُ بِمِثْلِ أَعْمَالِهِمْ اس بات اندر کوئی شک نہیں میرے اعمال ابو بکر و عمر دے اعمال جیسے نہیں انہاں ورگے عمل تے میں نہیں کر سکتا لیکن محبت ضرور کراں گا اور اسی محبت دے نال اللہ قیامت والے دن مینوں نبی پاک دے نال ابو بکر و عمر دے نال اٹھن دی سعادت عطا کر دین گے. حضرات سیدنا انس رضی اللہ تعالی عنہ دی بات نو نمونہ بناندے ہوئے جمعے دی آپا برکت کڑیاں اندر میں دعا کرن لگا تسی آمین کہہ دیا جے رحمتہ میرے پروردگار کر دین گے. اے میرے مولا اسی بڑے گناہگارا اسی بڑے خطا کارا اسی بڑے زیاکارا انسانا بھول بھی جانے غلطیاں بھی ہو جاندی نے لیکن اللہ تیری ربوبیت کی قسم میں اسی تیرے نال شرک کرن والے نہیں. ہاں اگر لا علمی دے اندر ساڈے کولوں کوئی شرک دا جملہ منہ دے اندروں نکل چکے ہے اپنی رحمت دے نال میرے مولا معاف کر دے. یا اللہ تیری توحید تو بعد سانو تیرے نبی دے نال سچی محبت ہے آپ دیاں اداواں دے نال سانو سچا پیار ہے آپ دی سنت دے نال سانو سچی محبت ہے. یا اللہ تیرے نبی دی محبت تو بعد اسی حضرت ابو بکر صدیق دے نال حضرت عمر دے نال اپنے تن من دھن نالوں زیادہ بڑھ کر کے پیار کرنے یا اللہ جمعے دیا برکت کڑیاں دی اندر تیرے کو دعا کرنے سانو قیامت والے دن نبی پاک دا ساتھ نصیب فرما اور حضرت ابو بکر دے حضرت عمر دے رضی اللہ تعالی عنہما سانو قدمہ دی اندر اٹھن دی سعادت نصیب فرما. اچھی کہہ دیو آمین. آئیے ذرا توجہ فرمانا انہ دی محبت ایمان نے ایمان دا حصہ نہیں بلکہ این ایمان نے ایمان مکمل ہو ہی نہیں سکتا جب تک انہ دے نال پیار اور محبت نہ ہوئے. اے میرے پیغمبر دے صحابہ نے جنہ دی عظمت اللہ دے قرآن نے بیان کی ہے آج کوئی لاکھ انہ دی توہین کرے قیامت تک قرآن دیا تلاوتا ہندیا رہن گیا نبی دے صحابہ دی عظمت بیان ہندی رہے گی. کہو انشاءاللہ. آئیے ذرا توجہ فرمانا ایک بات یاد رکھیا جے ساڑھے بیان کریا انہاں دی شان کوئی بڑھ نہیں جاندی لیکن جدو بیان کرنے ساڑھا انہاں دے غلامہ دے اندر شمار ہو جاندہ ہے کہ اے عظیم لوگ نے اے او قسم
شمار انہاں دی اندر نہیں جو صحابہ کرام دی توہین اور تنقید کرن والے نے، بلکہ ایک عظیم لوگ نے جڑے عظمت بھی بیان کردے نے صحابہ دی تے قرآن دیا ایتاں پڑھ پڑھ کے بیان کردے نے۔ آئیے اللہ دا قرآن سنیے، کتے یاد آئے علامہ حبیب الرحمان یزدانی شہید رحمت اللہ علیہ، اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ بنائے، انہاں دی قبر تے اپنی رحمتاں دا نزول فرمائے۔ فرماندے محرم دے مہینے اندر نا صحابہ کرام نو گالیاں پیندیاں نے، اگو ربیع الاول آ جاندا ہے تے جناب وہابیاں نو گالیاں پیندیاں نے۔ فرماندے گالی دا جواب اسی گالی نال نہیں دینا، او جنیاں گالاں کڈن گے اسی اونیاں اللہ دے قرآن دیاں ایتاں پڑھاں گے انشاءاللہ۔ آئیے ذرا توجہ فرمانا، اللہ پاک نے اپنے قرآن پاک اندر اعلان کیتا، میرے رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا، فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا لوگوں محمد اللہ دے رسول نے صلی اللہ علیہ وآلہ وسلم عظمت صحابہ سمجھان تو پہلے اللہ پاک نے مقام رسالت نو سمجھایا، میرے پیغمبر دی شان تے میرے پیغمبر دی عظمت، میرے پیغمبر دے مقام نو سمجھایا۔ میرے رب کریم پیغام دینا چاہندے نے، جنہ صحابہ دی شان نہیں سمجھی، جنہ صحابہ دی عظمت نہیں سمجھی، جنہ صحابہ کرام دا مقام نہیں سمجھے، سمجھو انہاں مقام رسالت نو پہچانے نہیں، انہاں میرے پیغمبر دی عظمت تے شان تے مقام نو پہچانے نہیں، نہ سمجھ کے غیر مسلم نو کی پیغام دینا چاہندے جے۔ غیر مسلم پوچھ دے تواڈے نبی دی شان کتنی ہے، کہندے بڑی بلند ہے، آپ دی ازواج دے بارے تواڈا کی خیال ہے، کہندے آپ دی ازواج بھی ٹھیک نہیں سی۔ اچھا نبی پاک دیاں بیٹیاں دے بارے تواڈا کی خیال ہے، کہندے آپ دیاں بیٹیاں بھی ٹھیک نہیں سی۔ اچھا نبی پاک دے ساریاں تو پہلے کلمہ پڑھ کر کے آپ نال پوری زندگی وفا کرنے والے صدیق اکبر دے بارے تواڈا کی خیال ہے، کہنے لگے جی وہ بھی ٹھیک نہیں سی۔ 22 لاکھ مربع میل تے آپ دے دین کو پھیلانے والے حضرت سیدنا عمر دے بارے تواڈا کی خیال ہے، کہندے جی وہ بھی ٹھیک نہیں سی۔ حدیبیہ والیاں دے بارے اندر تواڈا کی خیال ہے، کہندے جی وہ بھی ٹھیک نہیں سی۔ حضرات گرامی غیر مسلم نو کی پیغام دیندے جے، اگر سارے ٹھیک نہیں سی تے اللہ نے میرے پیغمبر دی صحبت واسطے، میرے پیغمبر دی شاگردی واسطے، میرے پیغمبر دے وزیر بنان واسطے پھر پسند کیوں فرمائے؟ یہ تے میرے اللہ دی پسند ہے، یہ تے میرے اللہ دی جماعت ہے، یہ میرے رب دا انتخاب ہی نعوذ باللہ درست نہیں ہے۔ پھر کنوں آکو گے کہ فلاں دا انتخاب درست ہوئے گا؟ حضرات گرامی جن نے پیغمبر دے صحابہ دی عظمت نو نہیں جانے، انہوں نے میرے پیغمبر دے مقام نو نہیں جانے، فرمایا محمد الرسول اللہ۔ صحابہ کرام دی عظمت نو جانن تو پہلے مقام رسالت نو جانیے، مقام مصطفیٰ نو جانیے، شان مصطفیٰ نو جانیے کہ محمد اللہ دے رسول نے والذین معہ، اور جڑے محبوب دے نال نے انہاں دی شان کی ہے، انہاں دی عظمت اور مقام کی ہے۔ فرمایا شداء علی الکفار رحماء بینہم، وہ کافراں دے نال بڑے سخت نے اور آپس دے اندر انہاں دا بہت زیادہ پیار ہے، آپس دے
زیادہ محبتہ نے کیسے پیغمبر دے صحابہ کیسی شان والے تھے کیسی عظمت اور کیسے مقام والے فرمایا تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا فرمایا پیغمبر دے صحابہ کرام نو جو بھی دیکھو اس حالت دے اندر نظر آنے گے فرمایا یا تے رکوع دے اندر یا سجدے دے اندر اے میرے مولا یہ لمبیاں نمازاں پڑھ کے لمبے رکوع کر کے لمبے سجدے کر کے تلاش کی کر دینے فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا اے اللہ دا فضل تلاش کر دینے اللہ دی رضا تلاش کر دینے اے میرے مولا انا تیری رضا نو تلاش کیتا کیا پھر تسی راضی ہوئے جے کہ نہیں فرمایا کائنات دے لوگوں یہ تے او عظیم ہستیاں نے جنہاں نو دنیا تے میں رضا دے سرٹیفکیٹ عطا کر دیتے آئیے قرآن پاک دا پہلا مقام سنیا جے فرمایا رضی اللہ عنہم ورضوا ذالک لمن خشی ربہ ادھر میں رب کریم نے اعلان فرمایا رضی اللہ عنہم ورضوا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون کہتے میں رب کریم نے قرآن پاک دے اندر اس انداز دے نال اعلان فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا وعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا میرے رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا رضی اللہ عنہم ورضوا او کائنات دے لوگوں اے اللہ تے راضی تے بولو اللہ اینا تے حضرات جندہ عقیدہ مل کر کے بولے صحابہ اللہ تے راضی اور اللہ میرے محمد دے صحابہ تے راضی ان جندے نال رب راضی ہو جائے ساری دنیا بھی ناراض ہو جائے انہاں دے جنتی ہون اندر بولو شک ہو سکدا نہیں ہو سکدا اور جنوں رب دی رضا دا سرٹیفکیٹ مل جائے اللہ تعالی دی ذات یہ سرٹیفکیٹ عطا ہی اودوں کرتے نے جس تو بعد کوئی ناراضگی نہ ہوئے آپ دیکھو انسان نے فوت ہونا ہے فوت ہونے تو بعد قبر اندر جانا ہے قیامت والے دن اٹھایا جانا ہے اٹھا کر کے حساب کتاب ہونا ہے پھر جنت اور جہنم دا فیصلہ ہونا ہے جب جہنمی جہنم کے اندر جنتی جنت اندر چلے جان گے جنتیاں کولو میرے رب کریم سوال کرن گے وہ جنتیوں کسے چیز کی ضرورت ہے کہ نہیں جنتی کہن گے یا اللہ سانوں تے ساریاں نعمتیں مل گئیاں مچھلی دی مہمانی مل گئی دو شہر شراب پانی دیا ٹھنڈیاں نہراں دے جام سانوں مل گئے سونے تے چاندی دے برتن سانوں مل گئے ریشم جیسیاں کلینا دے بچھونے سانوں مل گئے ریشم دے تکیے تے ریشم دے لباس سانوں مل گئے ہمیشہ رہن والی جوانی سانوں مل گئی مچھلی دے کھانے دی پہلی مہمانی سانوں مل گئی طرح طرح دے میوے اور پھل سانوں مل گئے موتیاں دے بنے ہوئے محل سانوں مل گئے سونے تے چاندی دے اور گارا کستوری دا لگیا ہویا اے والے مکان اور محل
کیے جڑا دنیا تے تواڈے تے نہیں کیتا اج جنت اندر کرنا یا اللہ او انعام کیے جمتیو سن لو میں تواڈا رب تواڈے تے راضی ہو گیا وا فرمایا میں تواڈا رب تواڈے تے راضی ہو گیا یا اللہ راضی ہو گئے تے ان کی ملے گا فرمایا میری رضا دا سرٹیفکیٹ تانوں مل گیا نا ان خوشخبریاں سن لو ہمیشہ جنت دے اندر ہی رہو گے تواڈا رب تواڈے تے کدی بھی ناراض نہیں ہوے گا حضرات گرامی ذرا توجہ فرماندے جانا اے عام مسلمان دی بات کر رہے ہوں جنہیں دنیا تو جانا ہے حساب کتاب ہونا ہے انہوں جنت ملنی ہے انہوں رضا دا سرٹیفکیٹ ملنا ہے سانو رب دی رضا جنت اندر جان تو بعد ملے گی انشاءاللہ تعالی لیکن صحابہ کرام وہ عظیم ہستیاں نے جنہاں جنت ملنی ہے اللہ پاک نے انہاں دنیا تے ہی رضا دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے فرمایا رضی اللہ عنہم ورضوا میں اللہ انہاں تے راضی ان میرے تے راضی حضرات گرامی توجہ فرماندے جانا صحابہ کرام تے اللہ راضی رضا دے سرٹیفکیٹ ملے نے تاں تے اعلان ہویا اولئک هم المفلحون اولئک هم المهتدون اولئک هم الصادقون تائیوں تے اعلان ہویا اولئک كتب في قلوبهم الایمان تائیوں تے اعلان ہویا اولئک هم المؤمنون حقا تائیوں تے اعلان ہویا رضی اللہ عنہم ورضوا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ راضی ہو کر کے جنت دا اعلان بھی کر رہے نے اس اعلان کو قرآن پاک دے اندر بیان بھی کر رہے نے حضرات گرامی ایک تے مسئلہ سمجھ آ گیا صحابہ تے اللہ راضی بولو بولو صحابہ تے اللہ راضی لیکن صحابہ اپنے رب تے راضی ان دا معنی کی ہے ورضوان دا معنی کی ہے اللہ دی رضا دے سرٹیفکیٹ نبی پاک نے دنیا تے دیتے نے کہ آپ نے فرمایا ابو بکر فی الجنہ کہ آپ نے فرمایا عمر فی الجنہ کہ آپ نے فرمایا عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ ابو عبیدہ ابن جراح فی الجنہ عبد الرحمن ابن عوف فی الجنہ کہ میرے محبوب نے فرمایا من سرہ ان ينظر الى رجل من اہل الجنہ فلینظر الى حسین ابن علی میرے پیغمبر نے دنیا تے جنت دے سرٹیفکیٹ تقسیم کیتے نے دنیا تے اللہ دی رضا دے اعلان ہوئے نے حضرات گرامی ورضوان دا معنی کی صحابہ کرام نے جدو کلمہ پڑھیا بڑیاں تکلیفاں آئیاں بڑیاں آزمائشاں آئیاں بڑیاں مصیبتاں آئیاں حضرات کرو نکال دیتا گیا لیکن پھر بھی ورضوان یہ اللہ دی رضا تے راضی مال چھین لیا گیا لیکن پھر بھی ورضوان یہ اللہ دی رضا تے راضی اولاد چھین لے گئی لیکن پھر بھی ورضوان یہ اللہ دی رضا تے راضی کتے حبشے دی طرف ہجرت مجبور کیتا جا رہے ہیں لیکن پھر بھی ورضوان یہ اللہ دی رضا تے راضی کتے مدینے دی طرف ہجرت مجبور کیتا جا رہے ہیں لیکن پھر بھی ورضوان یہ اللہ دی رضا تے راضی حضرات گرامی ذرا توجہ کر دے جانا کہ میں اللہ دی رضا تے راضی میرے بلال رضی اللہ تعالیٰ عنہ نے میرے محبوب دا کلمہ پڑھیا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ غلام نے انہاں دا جڑا مالک امیہ بیمان حضرت بلال تقدیر ریت لٹا
سینے تے پتھر رکھ دے اندر عرب دی گرمی جدو سورج دی تپش ریت تے پڑتی ہے حضرات گرامی ریت آگ دی طرح گرم ہو جاتی ہے ریت دی تپش نہ میرے بلال اوپر لیٹے ہوئے نے سینے دے اوپر پتھر ہے لیکن وارا زواندہ عالم کی ہے سینے تے پتھر ہے بلال چوچی پڑھتے جا رہے نے اللہ احد اللہ احد اللہ ایک کوئی ہے بولو بولو اللہ بلال تب دی ریت پڑھ رہے نے تسی پکھیاں دیا ٹھنڈیاں ہواواں اندر بھی نہیں پڑھ رہے بولو بولو اللہ احد ساڈا اللہ اللہ ایک کوئی ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کیا گیا بلال انج کرنا کلمہ آہستہ پڑھ لو کلمہ ہولی پڑھ لو دل اندر پڑھ لو اللہ پاک دل دے ارادے نو بھی جانن والے نے آہستہ کلمہ پڑھ لو بلال فرماندے نے یہ جتنی مرضی تکلیفاں پہنچان یہ جتنی مرضی اذیتاں پہنچان بلال کٹ تے سکدا وے بلال مر تو سکدا ہے لیکن اللہ دی توحید دا اعلان آہستہ بھی کرنا گوارا نہیں کرے گا بلال دی جب تک سانس جاری ہے بلال اونچی اونچی نعرے لگائے گا تے عقیدہ توحید دے لگائے گا حضرات گرامی انہوں قیدہ ورزون اللہ دی رضا تے راضی ہو گئے انہوں تو کبھی آئے نے پھر بھی اللہ دی رضا تے راضی ایک دن میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے صحابی نے حضرت سیدنا صہیب رضی اللہ تعالیٰ عنہ ایک جدو مکے آئے نے آگ کر کے اسلام قبول کیتا حضرات گرامی جدو آئے نے انہاں دے پاس دنیا دا مال نہیں ہے دنیا دیا دولتا نہیں ہے کوئی چیز انہاں دے پاس نہیں ہے انہاں مکے اندر آ کر کے محنتاں مزدوریاں شروع کی دیا انہاں نے کاروبار شروع کیتا ان دے اندر اللہ پاک نے برکتاں دے چھڑیاں برکتاں دتیاں اتنیاں برکتاں دتیاں کہ مکے دے اندر ایک بہت بڑے مالدار انسان بن گئے لیکن جب مدینے دی طرف ہجرت کر کے جان لگتے ہیں انہاں نو روک لیا گیا آپ کیا جب تسی مکے آئے سی ادوں تواڈے کول کچھ بھی نہیں سی ہن تسی جا رہے جے اتنا مال لے کر کے جا رہے جے تسی جانت تے جاؤ یہ مال تانوں نہیں لے جان دوا گے حضرات گرامی قربان جاواں اینو کہیدا ورزون یہ اللہ دی رضا تے راضی جس حال دے اندر میرے مالک انہاں نو رکھن اس حال دے اندر راضی انہاں کیا لوگو مال لینا تے لے لو پیسے لینے تے لے لو جو میں کمائے نال نہیں لے کر کے جاواں گا بلکہ تانوں دے جانا وا کہ او مینوں مال دی لوڑ نہیں ہے مینوں آمنا دے لال دی لوڑ ہے کیا مینوں مال دیاں ضرورتاں نہیں نے مینوں آمنا دے لال دیاں ضرورتاں نے مال اپنا کول رکھو میں جا رہا ہوں حضرت صہیب مدینے پہنچ جاندے نے میرے نبی کو پتہ چلے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ صہیب بڑی نفع والی تجارت کر کے آیا ہے مال چھوڑا ہے لیکن اللہ دی رضا نو نال لے کر کے آ گیا ہے حضرات گرامی نو قیدہ ورزون توجہ کر دے جانا پیغمبر دے صحابہ کرام نے کلمہ پڑھیا کوئی ایک تکلیف نہیں آئی کتے مال چھین لیا گیا کتے گھروں بے گھر کا دیتا گیا لیکن ہر حال دے اندر اللہ دیا تعریفاں پہ کر دینے اللہ دیا حمدت ثنا بیان پہ کر دینے تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ دی رضا نو تلاش پہ کر دینے حضرات گرامی سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ مکے والے نے گرفتار کر لیا جب گرفتار کر کے ایک بند
جڑا کافر ان دی اولاد نے قید کر چھڑیا نا حضرات گرامی کھان لی کچھ نہیں دین دے پین لی کچھ نہیں دین دے لیکن پیغمبر دے صحابہ کرام ہر حال دے اندر بارہ زون اللہ دی رضا تے راضی آج ماڑے جے حالات تنگو جان تھوڑی جی ازمائش آ جائے اسی اللہ دے گلے شروع کر دینے اور اسی اللہ دے شکوے شروع کر دینے اور پھر جی میں نمازہ بھی پڑھنا آپ میری نمازہ دا مل پہ آؤ میں روزے بھی رکھنا آپ میرے روزیاں دا مل پہ آؤ میں تہجد بھی پڑھنا آپ میری تہجد دا مل پہ آؤ میں بڑیاں دعاواں کرنا آپ میری دعاواں دا مل پہ آؤ میرا ویر ہر کام دے اندر میرے اللہ دیا حکمتاں ہوندیاں نے ہمت ہاریا نہ کرو ہر حال دے اندر ان دی رضا تے راضی رہا کرو جدوں تسی ان دی رضا تے راضی رہو گے دنیا تو جا رہے ہو گے آواز آئے گی ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اے مطمئن جان دنیا تے ہر حال دے اندر اللہ دی رضا تے راضی رہن والے ہو اولاد دنیا تو جدائی دے گی پھر بھی اللہ دی رضا تے راضی مال دے اندر نقصان ہو گیا پھر بھی اللہ دی رضا تے راضی دنیا تے بڑی تکلیف آئی پھر بھی اللہ دی رضا تے راضی بیماری آ گئی ڈاکٹر نے کہہ دیتا کہ بیماری لا علاج ہے لیکن بندہ پھر بھی اللہ کی رضا تے راضی آواز آندی ہے راضیۃ مرضیہ میری رضا تے راضی رہ کے زندگی گزارن والیا آج دنیا تو جا رہے ہیں زندگی تو اوکھی سوکھی گزر گئی ہے لیکن تیرے جان والا دن اتنا خوبصورت دن ہو گیا ہے کہ آج تو دنیا تو جا رہے ہیں رب دی رضا تے راضی رہ کر کے جا رہے ہیں جا میں تیرے رب نے آج تیرے واسطے اپنی رضا دا سرٹیفکیٹ نازل کر چھڑے آئے یا اللہ کیویں دا سرٹیفکیٹ ملے فرمایا دنیا دے دکھا تو تیری جان چھوڑ گئی ہے یا اللہ پھر ملے گا کی فرمایا فادخلی فی عبادی وادخلی جنتی جہاں میرے نیک بندیاں دی صف اندر شامل ہو جاؤ اور جہاں میں تینوں جنت داخلہ عطا کر چھڑے نا حضرات گرامی میں دس رہا سا پیغمبر دا صحابی قید دے اندر پیغمبر دے صحابی نو انہاں کھانا بھی نہیں دیتا انہاں پانی بھی نہیں دیتا کہنے لگا کہ اسی حالت دے اندر بھوکیا پیاسیا رہ کر کے روح پرواز کر جائے گی اسی عزیزاں دے دے کر کے انہاں شہید کران گے لیکن اے وارا زوان ہر حال اندر اللہ دی رضا تے جڑا بندہ راضی رہندا ہے اللہ انہوں کدی بھی ضائع نہیں کر سکتا اللہ انہوں کدی بھی ضائع نہیں کر دے حضرات گرامی توجہ کر دے جانا ایک دن آرس کافر دی بیٹی کہندی ہے میں ویکھاں تے صحیح کہ ساڈا قیدی زندہ ہے یا وہ پرواز کر گئی ہے اتنے دن بلا کون بھوکیاں پیاسیاں زندگی بسر کر سکتا ہے بندی تے حیران رہ جاندی ہے کہ مار رأیت اسیرن قد خیرا من خبیب میں خبیب تو بہترین کوئی قیدی ویکھیا نہیں بی بی تو کی دیکھے کہنے لگی میں سوچے موت کی وجہ دینال پیاس کی وجہ دینال روح پرواز کر کی ہوئے گی بی بی پھر تو ویکھیا تے کی ہویا کہنے لگی میں وینیا حیران رہ جانی جڑے خبیب نو اسی کھانا دیندا نہیں جڑے خبیب نو اسی پانی پلایا نہیں ان دی خوراک دا انتظام اللہ نے آسمان تو بے موسم پھل نازل کر کے فرما چھڑے آئے کہندی کہ اسی انہوں کھانا بند کر کے ویکھیا کہ فوت ہو جائے گا
آسمان تو فرما چھڑے آؤ. حضرات گرامی توجہ کرتے جانا. جدو انہاں ویکھیا پھر موسم پل جڑے مکے اندر ملدے نہیں نے وہ والے خبیب دے پاس موجود نے. انہاں نو اور غصہ آیا. میرے خبیب نو قید خانے اندر نکالے آؤ. نکال کر کے کیا خبیب دسو تے صحیح نہ تہاڈی کوئی آخری خواہش ہے کہ نہیں؟ قربان جاواں اے نے او لوگ وارزوان ہر حال دے اندر اللہ دی رضا تے راضی رہن والے. حضرات گرامی کوئی دنیا دی لالچ نہیں, کوئی دنیا دی تما نہیں, کوئی دنیا دی تمنا نہیں. کہنے لگے ہاں میری ایک خواہش بھی باقی ہے, وہ میری تسی آخری خواہش پوری کر دو. کہنے لگے خبیب بیان کرانا تہاڈی خواہش نو ضرور پورا کیتا جائے گا. حضرت خبیب فرماندے نے جس رب واسطے, جس رب دی رضا واسطے میں جان قربان کرن لگا, میرا دل کردا ہے نا ان دے سامنے میں 2 رکعت نفل ادا کراں. مینوں زندگی دے آخری لمحات دے اندر بھی نماز ادا کر لین دو. لوگوں اے وہ لوگ نے جڑے اللہ دی رضا تے راضی نے, مشکل ویلے بھی اللہ نو یاد کردے نے. اج تھوڑیاں جیاں تنگیاں جان اسی نمازاں چھوڑ دینے ہاں, تھوڑیاں جیاں خوشحالیاں جان پھر بھی غافل ہو جانے ہاں. انہاں خوشی اندر شکرانے دے نفل پڑھے, انہاں غمی اندر بھی نمازاں پڑھی آکیا مینوں 2 رکعت نماز پڑھ لین دو. نمازاں تے میں پڑھیاں نے لیکن اس حال دے اندر نماز پڑھن دی لذتاں وکھریاں نے. اس حال دے اندر اپنے رب نو پکارن دے اندر لذتاں وکھریاں نے. حضرات گرامی ذرا توجہ کرتے جانا. جلدی جلدی نماز پڑھتے نے. فرماندے میں بڑی مختصر نماز اس واسطے پڑھی ہے نا تاکہ کتے کافر یہ نہ سوچن لگ پین کہ اے جناب اپنی موت دے وقت تو ڈر کر کے نماز نو لمبا کر رہے ہیں. فرماندے میں جلدی نماز پڑھی. میرے خبیب نو سوڑی تے لٹکاں دتا جاندا ہے نا, خبیب نو ماریا جا رہے ہیں. ایک مارن والا کہندا خبیب اج تے تیرے دل دے اندر خیال آ رہا ہوئے گا, اج تے تیرے دل دے اندر سوچ آ رہی ہوئے گی کاش میں نبی پاک دا کلمہ نہ پڑھیا ہوندا, مینوں اے والیاں تکلیفاں تے مصیبتاں دے اندر مبتلا نہ کیتا جاندا. واہ خبیب میں تیرے رب دی رضا تے راضی رہن تو قربان جاواں. فرماندے نے لوگوں کیویں دیاں گلاں پہ کر دے جے آ تے میری ایک جان ہے, اگر 70 جانا ہون میں نبی پاک دی محبت اپنے رب دی رضا تے قربان کر دیواں. خبیب نو اپنی جان دی پرواہ نہیں ہے. خبیب تے اللہ دی رضا نو تلاش کرن والا رضی اللہ عنہم ورضوان. اللہ انہاں تے راضی, اے اپنے رب تے راضی. حضرات گرامی کیویں راضی؟ ہر حال اندر راضی, ہر لمحے اندر راضی, ہر کیفیت اندر راضی, ہر گھڑی اندر راضی. کیویں راضی نے؟ اب مکے میرے پیغمبر دے صحابہ ہجرت کر کے مدینہ منورہ جا رہے نے. مدینہ منورہ جان والے دے اندر ایک جوڑا ایسا بھی ہے میاں بیوی دونوں کرو ہجرت کرنے واسطے نکل دینے, کرو ہجرت کرنے واسطے نکل دینے. نالک ننا انہاں دا بالکل نو عمر چھوٹا جا بچہ یہ بھی اٹھایا ہوئے ابھی مدینیوں تھوڑا جیا باہر جاندے نے. حضرات گرامی ایک ہجرت کرنے والے کون نے؟ ایک میرے پیغمبر دا کلمہ پڑھن والے حضرت سیدنا مسلمہ رضی اللہ تعالی عنہ نے. دوسری میرے پیغمبر دی صحابیہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ نے. آپ دے اوپر کون ہے کیڑا بیٹا اٹھایا ہویا ہے جڑے بیٹے دا نام انہاں سلمہ رکھیا. اس سلمہ دی وجہ تو انہاں نو ابو سلمہ کے
کیا جا رہا ہے ایسے سلمہ دی وجہ تو انہاں نو ام سلمہ کیا جا رہے ہیں حضرات گرامی ذرا توجہ کرتے جانا انسان بڑیاں بڑیاں قربانیاں خوشی دے نال دے لیندے دل نو مضبوط کر کے قربانیاں دے دیندے لیکن وطن دی قربانی ایک ایسی قربانی ہے نا بندہ کسی صورت دے اندر بھی ایک قربانی دین تے تیار نہیں ہوندا دیکھو جڑے یورپ ممالک دے اندر یا گلف دے اندر یا سعودی عرب دے اندر محنت مزدوریاں واسطے گئے نے وہ تو دی کرنسی بھی زیادہ ایک تو دی کرنسی بھی کم ہے وہ تو دیا سہولتاں بھی زیادہ ایک تو دیا سہولتاں بھی کم نے لیکن اتنے عیش و آرام دے اندر اتنے ریالات ڈالرات پونڈا دے اندر کھیل دے ہوئے بھی اپنے گاؤں دسوئے دیا یاداں انہاں نو بھول دیا نہیں دسوئے دیا محبتاں انہاں دے دل دے اندر نکل دیا نہیں نے دل کرتا ہے کاش یہ مجبوریاں نہ ہون اولاد دی روزی روٹی نہ کمانی ہوئے اسی بھی اپنے گاؤں جا کر کے اپنے گاؤں دے اندر زندگی بسر کری ہے کسے مجبور کر کے نکالیا نہیں ہے خود خوشی نہ لگے نے لیکن پھر بھی وطن دیا محبتاں دل دے اندر ستاندیاں نے دل نو تڑپاندیاں نے حضرات گرامی وطن قربان کرن واسطے جدو جان لگے نے حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی جڑی بیوی سیدہ ام سلمہ انہاں دے خاندان والے لوگ لیندے نے کہنے لگے ابو سلمہ تسی جانا تے 1000 واری جاؤ اسی اپنی بیٹی نو تواڈے نال نہیں جان دواں گے حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ٹھیک ہے بیوی دی محبت انسان دے دل دے اندر ہویا کرتی ہے غلام دی محبت انسان دے دل دے اندر ہویا کرتی ہے لیکن دونوں محبتاں نو میں کملی والے دی محبت قربان کر چھڑے آئے کہندے نے میں دونوں محبتاں نو نبی پاک دی محبت تے قربان کر چھڑیا ابو سلمہ واپس نہیں آندے بلکہ ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ مدینہ منورہ دی طرف رخ کر لیندے نے آج دے نوجوان دی شادی ہو جائے مہینہ نماز پڑھن واسطے نہیں آندا بھی تو نماز پڑھن کیوں نہیں آندا دیکھو جی نوی نوی شادی ہوئی ہے یہی تے 4 انجوائے دے دن نے دیکھ جنہ نے میرے پیغمبر دا کلمہ پڑھیا اللہ دی رضا تے کیویں راضی بیوی نو بھی چھوڑیا بیٹے نو بھی چھوڑیا چھوڑ کر کے مدینے چلے گئے حضرات گرامی جدو سیدہ ابو سلمہ سیدہ ام سلمہ واپس اپنے گھر اندر آندیا نے ادھر ابو سلمہ دے خاندان والیاں نو اطلاع ہوئی ابو سلمہ مدینے چلے گئے نے ام سلمہ اور ساڈے جڑی نسل ہے نا حضرت سلمہ وہ واپس آ گئے نے کہنے لگے ام سلمہ ٹھیک ہے اس بات اندر شک کوئی نہیں تو سلمہ دی والدہ ہے لیکن سن لینا یہ بیٹا ساڈا ہے یہ خون ساڈا ہے یہ ساڈے سلمہ دی اولاد ہے نا انہوں تیرے کول نہیں رہن دینا بلکہ سانوں واپس کرنا پڑے گا حضرات گرامی بیٹا چھین کر کے لے جاندے نے ابو سلمہ مدینے دے اندر نے ام سلمہ اپنے گھر دے اندر نے سلمہ جڑا چھوٹا جہا بچہ ہے انہوں جناب ابو سلمہ دے گھر والے لے جاندے نے اور ابو سلمہ نو ام سلمہ دیا یاداں مدینے اندر تڑپاندیاں نے ام سلمہ نو ابو سلمہ دیا یاداں مکے اندر تڑپاندیاں نے اور دونوں نو ننی منی معصوم جی جڑی کلی چھوڑ دیندے نے اودیاں یاداں بھی تڑپاندیاں نے حضرات گرامی تسی بھی اولاداں والے جے جاندے جے اولاد ماں پیو نالوں جدا ہو جائے کتنا دکھ ہویا کردا ہے والدین آپ دکھاں والی زندگی بسر کر لیندے نے لیکن اولاد نو دکھ دینا گوارا نہیں کردے اولاداں دے دکھ ماں پیو کو دیکھ کے نہیں جاندے ابو سلمہ مدینے اندر نے ام سلمہ مکے اندر نے بیٹا دونوں نالوں جدا ہے ام سلمہ ہر وقت کندروں صبح آندیاں رہندیاں
دیا نے کدی ابو سلمہ نو یاد کر دیا نے کدی ننے منے بیٹے نو یاد کر دیا نے حضرات گرامی بالآخر انہاں نو ترس آیا ترس آندا ہے کہن لگے سلمہ جا تینوں اجازت نے مدینے چلی جاؤ یہ مدینے جان لگ دیا نے اپنے جناب جڑا سسرال والا گھر ہے ادھر جاندیاں نے کہندیاں کہ تسی سلمہ ساڈے نال جدا تاں کیتا سی کہ ابو سلمہ دے پاس رہے یا ساڈے کول رہے اور میں ابو سلمہ دے پاس جا رہی ہوں سلمہ اس دی امانت مینوں دے دو سلمہ مدینہ منورہ دے اندر اپنے بیٹے نو لے کر کے چلیا جاندیاں نے حضرات گرامی ذرا توجہ کردے جانا وارا زوان ہر حال دے اندر اللہ دی رضا تے راضی نے جب مدینے پہنچ دے نے مرضیاں میرے اللہ دیاں تھوڑا وقت گزرے ابو سلمہ وفات پا جاندے نے لیکن جیڑا بندہ جو آدمی یا عورت اللہ دی رضا تے راضی رہے اللہ انہوں انعام ضرور دیندے نے ابو سلمہ وفات پا جاندے نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا سلمہ صبر کر نہ اللہ دے کول دعا کر اللہ منو اس مصیبت دا اجر عطا کر ابو سلمہ دا منو نعمت بدل عطا کر دے سلمہ فرماندیاں نے محبوب جی تہاڈیاں دعاواں بالکل برحق نے میں پڑھ رہی ہوں نہ دل اندر سوچ دیا نے ابو سلمہ تے چنگا ہی بڑا ابو سلمہ نو میں بھلا نہیں سکدی اونیاں یاداں نو میں بھلا نہیں سکدی میں تے ابو سلمہ نو اودوں بھی نہیں بھلنی جدوں میں مکے اندر ابو سلمہ مدینے دے اندر میں اتنا سفر کر کے دوبارہ ابو سلمہ کو لایا ساڈیاں محبتاں دے اندر تب بھی کوئی فرق نہیں آیا میں اتنی دیر بعد دوبارہ ابو سلمہ دے پاس آئی ساڈیاں محبتاں دے اندر تے پھر فرق نہیں آیا حضرات گرامی نالے دعاواں پڑھ دیا نے نالے سوچ دیا نے ابو سلمہ نالو چنگا کون ابو سلمہ نالو بہتر کون میرے پیغمبر فرماندے نے سلمہ دعاواں پڑھ جڑے رب کریم نے ابو سلمہ نو پیدا کیتا وے انہیں اون دے نال چنگے بھی کائنات اندر بھیجے نے میرے محبوب دی دسی ہوئی دعا سلمہ بار بار پڑھ دیا نے حضرات گرامی ادھروں عدت ختم ہوندی ہے میرے پیغمبر نے نکاح دا پیغام بھیج دیتا پہلے سلمہ دے نام نال مشہور سی وارزوان اللہ دی رضا تے راضی رہ کے اتنی تکلیفاں برداشت کرن دا اج انعام میرے پیغمبر دی بیوی بن جاندیاں نے پہلے لوگ صرف سلمہ کہندے سی اج صبر دی برکت دے نال اللہ دی رضا تے راضی رہن دی برکت دے نال اللہ نے سلمہ تو المومنین بنا چھڑیا ہے حضرات میرے پیغمبر دے نکاح اندر آ گیا اے صحابہ کرام نے جنہ میرے محبوب تے تن من دھن حتیٰ کہ اپنا وطن مال جان اولاد سب کچھ قربان کیتا انہاں دی ایک ہی خواہش سی ساڈے تے ساڈا رب راضی ہو جائے اے اللہ تے راضی بولو اللہ انہاں تے راضی جنہ تے رب راضی ہو جائے ساری دنیا بھی ناراض ہو جائے حضرات انہاں دے جنتی ہون اندر کوئی شک نہیں ہو سکتا اللہ سانو نبی پاک دے صحابہ کرام دے صحیح معنی اندر فضائل نو سمجھن دی توفیق عطا فرمائے اور انہاں جیسیاں زندگیاں اللہ سانو بھی بسر کرن دی توفیق عطا فرمائے